بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لمن هو أولى بالحمد، وثناء الكبر. نسلم ونصلي على من له قيادة الخلق على الأمر، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في المد والجزر، ونشهد أن من هو سند الورى أحمد في السماء، ورسول الله محمد أجدر. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يسرناه بلسانك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. عزیزانِ محترم، مکرم دوستو، پیارے ساتھیو، محبوب بزرگو، محض مخلص مسلم دوستو، السلام علیکم۔ میں اگرچہ اپنی علالت دی وجہ توں تقریر واسطے نہیں آیا، زبردستی اک آرڈر دے ذریعے مینوں آونا پیا ہے۔ تے ایہہ میں اتھائیں آکھ لیا ہا کہ میں تقریر کوئی نہ کریساں، کیونکہ میں اس قسم دی تکلیف وچ آ گیا کہ فی الحال نہ سفر کرنا ہے تے نہ اچا بولنا ہے۔ تے اللہ دی توفیق اوہ کسے سبب دی محتاج نہیں۔ اس واسطے محض اللہ دی توفیق دے سہارے میں اک معذرت پیش کرن واسطے تہاڈے سامنے حاضر ہو گیا ہاں۔ لعل اللہ یحدث بعد ذلک امرا۔ ہو سکدا ہے اللہ پاک ایہہ چند لمحات تے لحظیاں وچ کوئی صحت بحال کر دیوے، تے ایہہ وی ممکن ہے کہ اساں رات دا کافی حصے تک بیٹھ کے محفل کر لویے۔ سرِ دست ہک معذرت پیش کرنی ہے، جیہڑی اس وقت ملک دے اندر چل رہی ہے۔ کافر لوگاں دی طرفوں، جیہڑے بیرونی ملک دے کافر ہن، انہاں دی طرفوں ایہہ سوال آ گیا پاکستان وچ تہاڈے علم وچ ہے یا نہیں، واللہ اعلم۔ سوال ایہہ آیا ہے کہ اسلام اگر سچا مذہب ہوندا تے ایہہ مسلمان قوماں دے اتے عذاب نہ آندے اللہ دے، کیونکہ مسلمان دے واسطے سلامتی ہے۔ تے تمام دنیا دے اندر جتھے کوئی مسلمان ہے، اوہ دکھ دی زندگی گزار رہیا ہے، سکھ دی زندگی نہیں گزار رہیا۔ یا ایہہ اسلام کوڑا ہے تے یا ایہدا دعویدار مسلمان کوڑا ہے۔ ایہہ سوال اک آ گیا ہے۔ پاکستان وچ خاموشی ہو گئی ہے، اس دا جواب کوئی نہیں دے رہیا۔ تو اللہ دی توفیق نال میرا ارادہ ایہہ ہویا کہ میں ایہدا جواب دیواں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جے تساں بیٹھے رہو، تے انجے ہول ہول میں ٹر ٹر لگا ہی رہساں۔ تے جے اللہ توتی کھول دتی تے میں گھر بچا کے کائی شے نہیں لے جاونی۔ جیہڑے بھرا اوہ کھلے نا تے اڑکاں تے بیٹھے نیں، اوہ محفل دے وچ آ ونجن ہا تے ایہدا فائدہ انہاں نوں ڈھیر ہووے ہا تے اللہ دی برکت وی زیادہ آوے ہا۔ اپنا لحظہ جیہڑا کانا کر کے انج اٹھدیاں بہندیاں لوگاں نوں ویکھ کے دوئے لوگ ہی بیزار ہو جاندے۔ شاباش، آؤ تشریف لے آؤ۔ میں تہاڈی باقاعدہ گھنٹہ ہی انتظار کر سکدا۔ نالے میری رونق بننی ہے تہاڈے نال۔ سوال اک نواں آ گیا ہے تے اس دا جواب ہی تاں آخر انشاءاللہ نواں ہونا۔ اساں مسلماناں دے سراں توں ایہہ لعنت لہے۔ کوئی پارٹی، کوئی فرقہ، جیہڑے فرقے دا ہے، اوہ اپنے ذہن نوں صاف کر کے بہے کہ اساں مسلماناں دی حالت انج ہونی نہیں چاہیدی جویں ہوندی پئی ہے۔ پورے جہان دے جتنے عیب ہن، اوہ سارے اج اس ملک دے مسلماناں چ موجود ہن۔ انہاں سوال ایہہ کیتا، اس واسطے سوال دے علاوہ انہاں نے اپنا اک 77 آیت دا قرآن وی کڈھیا۔ 77 سورت دا، بولو، بولو، بدل میں ڈھان نہیں دیندا، سر تے اپنے تے چا لیساں۔ اور ایہہ اساں اپنا جواب جیہڑا ہے الحمدللہ وزیر اعلیٰ تک پہنچا دتا ہے۔ عنقریب میرے اللہ نال مینوں امید ہے کہ کوئی نہ کوئی رنگ نکلسی۔ صدر محترم دی خدمت وچ ہی عنقریب پہنچن والا ہے بذریعہ سینیٹ دے۔ اس واسطے اپنی قوم نوں تاں پہلے تیار کرنا ہے نا۔ ایہہ جیہڑا ڈھونگ رچیا ہویا جہاد دا، جہاد دا، ایہہ تاں ہے کوئی نہ، ایہہ تاں نرا فساد ہے۔ جیہڑا طریقہ ہا اسلام دے غالب کرن دا، اوہ مسلماناں کول کوئی نہیں۔ سوال ایہہ پیدا ہویا ہے، وت یاد کر لو۔ سوال ایہہ ہویا ہے کہ اگر اسلام تے مسلمان ایہہ اگر سچے ہوندے تے انہاں مسلماناں نال ایہہ حشر نہ ہووے ہا جیہڑا ہوندا پیا ہے۔ افغانستان ویکھو، عراق ویکھو، چیچنیا ویکھو، بوسنیا ویکھو، تے وت چند دناں دے بعد پاکستان ویکھو۔ چونکہ ایہہ مسلماناں دا اسلام ثابت نہیں، تاں انہاں 77 سورت دا قرآن اپنا وکھرا کڈھیا۔ تو چلو ساڈے قرآن نوں تاں پڑھسن نا، جے اپنے نوں نہیں پڑھدے تاں۔ ایہہ سارا انہاں حرامیاں مطالعہ کیتا ہے، مطالعہ کر کے تے انہاں تاں سوال کڈھیا، نافذ کیتا ہے۔ جے اج پاکستان دا مولوی یا پیر یا چھوٹا یا وڈا اس سوال دے جواب دیون دی کوشش نہ کرے، تاں کافر تے اوہدے وچ کیا فرق ہے؟ کوئی ہے فرق؟ مسلمان تاں ہر بندہ ہے۔ مسلمان ہو کے مولوی آپس وچ لڑے، پیر آپس وچ لڑے، رعایا تے صدر آپس وچ لڑے، تے بندہ اپنے آپ نوں نجھا کے نہ ویکھے جو میں ہاں کیہڑی طرح پانی دے وچ، تو یقیناً اللہ دا عذاب آونا ہے۔ خدا دا عذاب ہن وی کوئی 70 قسم دے عذاب تاں اس وقت پاکستان وچ ہن۔ پیو پتر دا دشمن ہے کہ نہیں؟ بھرا بھرا دے جان لوان والا ہے کہ نہیں؟ ایہہ زمین تے سونا تے رن، ایہہ نچکار گھتی کھلے نیں، مسلمان اپنا اسلام چھوڑ کے تباہ ہوندا ہوندا ہے۔ تے چند دیہاڑے جیہڑے اللہ پاک سانوں ایہہ دے رہیا ہے، صرف ایہہ اللہ دا قانون ہے کہ میں تھڈیوں گناہگار آدمی نوں تھڈوں نہیں پکڑ لیندا، میں ایڈا اتاولا خدا نہیں۔ دیر نال پکڑینا، آہستہ آہستہ پکڑ شروع کرینا، آخر دے وچ ملیا میٹ کر کے رکھ دینا۔ اوہدیاں مثالاں تہاڈے سامنے موجود ہن۔ تے ایہہ نہ سمجھ کہ عذاب جیہڑا ہے تاں میرے گھر وچ کوئی نہیں تے کندھ دے پاروں ہے پیا۔ نہ، مالک دیتا ہے جن کو عیش، ان کو غم بھی ہوتے ہیں۔ جہاں بجتے ہیں نقارے، وہاں ماتم بھی ہوتے ہیں۔ ایہہ خوش کوئی نہ ہووے کہ میرا ٹکر چنگا پکدا پیا ہے۔ جے دیہاڑے دے بعد تیری میری حویلی چ وڑ کے کتے کھاون ٹکر پکا ہویا تیرا میرا، عزت دیاں دھجیاں ادھیڑ کے لے جاون۔ کیوں؟ اس واسطے کہ انہاں دی ہر ادا توں پسند کر رہے ہیں اس وقت۔ حتیٰ کہ پردے تک توں انگریزاں دی، انہاں بے ایماناں دی ادا پسند کیتی ودے ہیں۔ میری دھی ہے، میری بھین ہے، ایہہ ٹردی جا رہی ہے، زیور پا کے ٹردی جا رہی ہے۔ 60 فرشتہ اوہدے اُتے لعنت لعنت کریندا جا رہیا ہے۔ پھر جیہڑی شے نوں لکاونا ہا، اوہ کڈھی ویندی ہے کجلا پا کے، تے جیہڑی شے نوں لکاونا فرض نہیں، اس نوں جیویں کھوتی نوں دندی چڑھ ویندی ہے، انج لکائی ہوندی ہے۔ اللہ نوں غیرت کائی نہ سی؟ بولو، بولو، چٹی داڑھی والا۔ آسی نا۔ جیہڑی شے ویکھنی ہے، ساری خرابی تاں آندی ہے اکھیں نال۔ نبی پاک فرمایا نہیں کہ النظر برید الزنا، جیہڑی ایہہ اکھ ہے، ایہہ نظر جیہڑی ہے، زنا دی سڑک ہے۔ مگر اک شریف آدمی وی انجے ہے، آرام طلب ہو کے اپنے باپ نوں کہندی ہے، "ڈیڈی، میں اپنے دوست کے پاس جا رہی ہوں۔" ویندی ہے تاں کلھی ہوندی ہے، آندی ہے تاں دو بنے ودے ہوندے۔ او جیلے تیرے اپنے اندر غیرت نہیں، تیرے اپنے اندر حرص دین دا نہیں، تیرے اپنے اندر نہیں کچھ بھی، تے اللہ پاک دا کوئی چاچا تاں نہیں لگدا کہیں دی رعایت اللہ پاک چا کرے۔ اللہ پاک تاں اپنے پیغمبر نوں دڑکا انج دیندا ہے جو سجدے چ ڈھہہ کے رو کے منیندا ہے۔ صرف ہک دیہاڑ داؤد علیہ السلام نے ہک دیہاڑ رکھی چا، بھئی چھ دیہاڑے میں اللہ دا سڈا دینا تے ستویں دیہاڑے توڑے میں اندر بہہ کے اللہ دا ذکر کراں۔ اللہ پاک نے او جھڑک دتی جو مڑ سجدے چ ڈھہہ کے روندا پیا۔ اللہ، ایہو دیہاڑا وی میں تیرے بندیاں واسطے دین دسیساں، گھر بہہ کے ذکر نہ کریساں اللہ دا۔ اوئے اللہ دے ذکر کرنا وی منظور نہیں، جتھے لہو لہان دین پیا ہوندا ہووے تے توں اپنے کاروبار چ مست ودا ہوویں، آ کے دیکھ بھال کہیں کرنی ہے دین دی؟ مولوی اپنیاں چھٹ گوئیاں دے اندر مست ہے، پیر اپنے جنگل دے سور طرح اونج مست ہے، لوگاں دیاں عزتاں تے لوگاں دیاں داتاں ساریاں کھس کھس کے اپنیاں او گریلیاں اپنا تے کوٹھیاں بنا رہیا ہے۔ خدا دا دین چپ کر کے رو رہیا ہے۔ چپ کر کے آہدا، مینوں ہک کتا ادوں پٹیندا پیا، کوئی امریکے دا ہے، کوئی برطانیہ دا ہے، کوئی عراق دا ہے، کوئی فلانے دا ہے۔ توں اوہدی قرآن پاک نال کدے کن لا کے سنیا ہے، کتنیاں درد والیاں آوازاں قرآن کڈھ رہیا؟ تاں انہاں بے دیناں نے، سوال تاں پیدا ایہہ ہوندا ہے کہ اسلام دے وچ اللہ نے ناں جو رکھیا مسلمان دا، اللہ فرماندا ہے، ”هو سماكم المسلمين“، نہ میں تہاڈا ناں دیوبندی رکھیا ہے، نہ بریلوی، نہ اہل حدیث، نہ فلانا، نہ ڈھینگڑا، نہ ارلا، نہ پرلا، نہ عثمانی، نہ چینی، نہ یمانی۔ میں تاں تہاڈا ناں رکھیا المسلمین۔ کے شے؟ بولو۔ تساں کداہیں اپنے آپ مسلمان سڈایا؟ کتنی بے حیا قوم ہے، کتنا بے درد ملا ہے، کتنا پارٹی باز او خنزیر ہے، کتنا چھتا تے ڈانواں ڈول او پیر ہے، جس نوں ایہہ غم ہی نہیں لگدا کہ محمد پاک دا دین جیہڑا ہے او کیویں پٹیا کٹیا جا رہیا تے مینوں ٹس توں مس ہی کوئی نہیں پئی آندی۔ او چلو، او تاں اوندے گئے تھوڑے عوام، تساں تاں خیال کرو ہاں۔ تساں دھڑ بندی تے پارٹی بازی چ آ کے اپنے سر بھن کے رہے تائیں کافر، جے مر گیا تائیں کافر ہو کے مر گیا۔ اللہ دن قیامت دے سوال کرنا ہے، ہاں بھائی، کیہڑا مسلمان ہے؟ أيكم المجرمون؟ ایمان نال دسو، جیہڑا جو آکھے میں دیوبندی ہاں، چھٹسی؟ بولو، سارے بولو۔ او سارے بولو، خدا تہانوں ہدایت دے۔ جیہڑا جو آکھے میں بریلوی ہاں، چھٹسی؟ جیہڑا آکھے میں اشاعت التوحید دا، چھٹ ویسی؟ جیہڑا آکھے میں عثمانی ہاں، چھٹ ویسی؟ جیہڑا آکھے جماعت تبلیغی دا، چھٹ ویسی؟ اللہ فرماسی، او بے حیا سور دے سورا، میں تاں تہاڈا ناں مسلمان رکھیا، توں کے بن کے آیا ایتھے؟ قرآن ہے کہ نہیں؟ هو سماكم المسلمين۔ اسلام نوں چونکہ توں تے میں رل کے تباہ برباد کیتا ہے، اس واسطے اللہ پاک ساڈیاں عزتاں چیر پاڑ کے کافراں دے ہتھ وچ دے دتی۔ ایہہ نہ خوشی منا کہ میں ٹھیک ٹھاک ٹکر کھا رہیا۔ اللہ پاک دی قسم ہے، اللہ دا قرآن غلط نہیں آہدا۔ قرآن مقدس وچ صاف اللہ پاک نے فرمایا، لتصيبن الذين، صرف انہاں بندیاں دے اُتے عذاب نہیں آونا جنہاں گناہ کیتا ہے، جیہڑے چپ کر کے رہندے نے عیش نال، انہاں دا ہی رگڑا نکل ونجنا وچ عذاب دے۔ اللہ ایہہ نہیں آکھنا جی علامہ صاحب ہے تے مولوی صاحب ہے تے پیر صاحب ہے۔ ایہو جہا میشکو ٹھکیسن جو نہ اس لے پیو یاد رہسی تے نہ ماں یاد رہسی۔ تقریراں تے جلسے نوں تے توں کھیل بنا لیا۔ تقریر ہک مولوی صاحب اگلے دن بیٹھا کریندا ہا ڈڈیال وچ، میں ادھر بھج تے لوک آ گئے۔ او آکھن لگے، جی ایہدی سُر کائی نہیں، اس نوں بند کرایو۔ ایہہ تاں حال ہے۔ میں جے توں سُر ہی سننی ہے تاں او چکلے چ ونج کے پیدا ہو۔ قرآن پاک سُر واسطے نہیں آیا، قرآن پاک آیا ہے مسئلے دی حقائق واسطے۔ البتہ اللہ پاک نے کہیں نبی نوں بے سُرا نہیں بنایا۔ جتنے پیغمبر آئے، اعلیٰ توں اعلیٰ سُر لے کے آئے، تاکہ کوئی کتا بھونکے نہیں تے انج نہ آکھے جیویں اج آکھدے ودن، یار جی تے سُر کائی نہیں۔ سُراں تے گل ہوندی تاں اساں ہن توڑی ساری دنیا نوں پٹھا سٹ دتا ہویا، کن وچ موڈھے چ ہتھ رکھ کے۔ اوہدی ہوا ہور مر گیا کج ریاض۔ او آہدا، اے حسین، ایہو سعید بلوچ سانوں دے چا۔ حسین نوں آہدا، دھر پلیت دا بچہ، حسین سانوں دے چا۔ میں آکھیا، میرا پتر، پنج تن کٹھے کر لے تے پیچھا ننگا چا کر، تاں وی بلوچ ادھے ادھے ہٹدا کوئی نہیں۔ اللہ اکبر۔ او توں چونکہ کردار دا ہی او بھیڑا ہے، تاں شیطان تیرے اُتے پلاکی مار تے چڑھدا۔ ساڈے نیڑے آوے نا شیطان، جن آوے، بھوت آوے، پری آوے، کوئی اتھے دھی دتی ہوئی نے جیہڑا ساڈے نیڑے آسی۔ تیری چھوری نوں ہی چمبڑیا پیا، تینوں ہی چمبڑیا پیا۔ کیوں چمبڑیا پیا؟ تیریاں عادتاں تے عقیدہ بھیڑا ہے، تاں او ویکھ کے آ کے کھول چ ڈھاندے۔ توں ہک واری اس جواب دے اتے قائل ہو جیہڑا میں ہن تینوں دیونا جواب۔ جی انشاءاللہ کوئی جن بھوت پری تے ٹونا ٹپلا کوئی آ گیا، جیہڑا کریسی اوہدی چھوہر دے اتے پے ویسی، تینوں کجھ نہ ہوسی۔ ایہہ تاں گل ہے۔ مسلمان بن، آخر کیوں اعتراض پیا کریندا ہے؟ او جیہڑے ست پشتی کافر ہن، او اعتراض کر رہے۔ کاش کہ کدے ایہہ میری قوم مسلمان ہوندی، اللہ دی قسم ہے، شیطان ہی مڑیا بن کے پچھے نکل ونجے۔ اللہ اللہ۔ سوال انہاں کیتا ہے، اگر مسلمان دا اسلام سچ ہے تے مسلمان رگڑیندا کیوں پیا؟ اوہدا جواب مولوی کسے نہیں دتا۔ نہ انہاں نوں توفیق ہوئی ہے، نہ انہاں دی گٹی وچ کوئی ہائی ہے اسلام۔ جواب اس دا سن۔ جواب ایہہ ہے کہ اللہ نے قرآن پاک وچ قانون بیان کیتا، ما کنا معذبین حتی نبعث رسولا۔ ما کنا معذبین حتی نبعث رسولا۔ اے میرا پاک پیغمبر، میرا قانون تے میری عادت آہندی پئی ہے، سنت اللہ۔ میری عادت مستمرہ آ رہی ہے کہ لوگ میری بے ادبی کردے رہن تاں وی میں عذاب، بولو۔ ما کنا معذبین حتی نبعث رسولا۔ میری عادت ہے، میں کدائیں کہیں نوں عذاب نہیں دتا۔ کھاندے میرا ہن تے گاندے غیراں دا ہن۔ ٹکر میں دینا تے وت بھونکدے وی مینوں نال ہن۔ میں زندے نوں چھوڑ کے مردیاں دیاں مٹیاں ونج کے چٹ چٹ کے اپنے سگ تے گلے بہا دیندن، تاں وی میں عذاب نہیں دیندا۔ 1000 سال کسے مردے نوں سڈن، او جواب نہیں دیندا۔ جے بھل کے وی میں اللہ کریم نوں ہک واری چا سڈن، تاں میں 70 واری جواب جی کر کے دینا۔ مگر تاں وی ایہہ سور میرے نیڑے نہیں لگدے۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ ایہہ ویندا پیا وے کنڈ کر کے، تے میں اینوں پچھوں سڈ کے آہداں، یا ایھا الانسان، او مہر صاحبا، ملک صاحبا، چوہدری صاحبا، مولوی صاحبا، ما غرک، ہک واری پچھاں پرتی کے میرے نال اللہ، میرے نال نروار تاں کیتی ونج، میں کیہڑے دیہاڑے تیری مٹھ پھڑی ہے؟ کیہڑے دیہاڑے توں منگیا تے میں تینوں انکار کیتا ہے؟ کیہڑے دیہاڑے توں نہیں منگیا تے تاں وی بغیر منگے دے میں نہیں دتا؟ میں کیہڑی چیز تینوں نمبر 2 دتی ہے؟ ددھ دتا تے تینوں خالص، پکار دتی تے تینوں خالص، تینوں پیو وی دتا تے خالص، تینوں دل وی دتا تے خالص، تینوں متھا وی دتا تے خالص، ددھ وی تہاڈے موتر کولوں، پیشاب کولوں، او میاں گندے خون کولوں، او تہاڈی گوبر کولوں نکھیڑ کے، اپنی ریٹارٹ لا کے، این وچ دی لانڈ آف کر کے میں تہانوں انج کر کے ددھ دتا ہے کہ ساریاں چیزاں اپنے آپ وچ کھنڈ ونجن، مگر ددھ والے اس تھن نوں حکم دتا ہے، جے توڑی میرے جٹ دا ہتھ نہ لگے، او توڑی ددھ دا قطرہ ضائع نہیں ہون دے۔ نعرہ تکبیر! اللہ اکبر! او ظالما، میرے نال نروار تاں کیتی ونج۔ تاں قبر تے ونجے، تاں دلدل تے ونجے، تاں تعویذاں تے ونجے، تاں اس بھیڑے دے لیک تے بھیڑ موئے در ونجے، تاں اس پلیت دے پلیت در ونجے۔ پہلے میرے نال تاں نبھا کر، ما غرک بربک الکریم۔ میں او رب ہاں جیہڑا الکریم، جیندا دسترخوان کدے کھٹا۔ الکریم جیہڑا نہ منگے تاں بغیر منگے دے ای۔ توں نروار تاں میرے نال کر، کیہڑے دن میں تینوں کمرٹھ ہو کے جواب دتا ہے یا سخت منہ کر کے جواب دتا ہے؟ او کملیا، توں تاں مچھو ننگا آویں، تاں ہی میں آ کے اگر ہک قطرہ وی اللہ دے ناں دا دیویں تے پہلوں تاں مچھو ننگے دا پیسہ میں اپنی تلی تے لینا۔ اللہ کریم فرماندا ہے، جداں وی عذاب دتا ہے میں پیغمبر دی بے ادبی توں دتا ہے۔ بولو۔ ما کنا معذبین حتی نبعث رسولا۔ رسول میں بھجیندا، میرے رسول دی جدن بے ادبی چا کرن، اس وقت میں قسمو قسم دے عذاب انہاں دے اُتے سٹ دینا۔ مسلمان قوم تے عذاب اس وقت آندا ہے جدوں پیغمبر دی بے ادبی کرنا شروع کر دے۔ گل سمجھ آندی پئی ہے؟ دل منیندا ہے کہ نہیں منیندا؟ ہتھ کھڑا کرو جنہاں دا دل نہیں منیندا۔ چلو، ہک ہتھ دی خیر صلا ہے۔ تے قرآن ہے محمد دی زبان۔ اللہ دا قرآن ہے، پر محمد دی زبان ہے۔ کیویں؟ اللہ فرماندا ہے، انما یسرناہ، میرا رسول، میں اس قرآن نوں پورا زور لا کے سوکھا بنایا ہے، پورا زور لا کے۔ مگر بنایا کیویں؟ بلسانک، تیں محمد دی مٹھی زبان نال بنایا۔ تیری زبان جئی سچی وی کائی نہیں، تیری زبان جئی مٹھی وی کائی نہیں، تیری زبان جئی پکی وی کائی نہیں، تیری زبان جئی اچی وی کائی نہیں۔ اس واسطے میں قرآن نوں بنایا تے تیری زبان نال، تیری بولی نال بنایا ہے۔ لہذا معلوم ہو گیا، ایہہ قرآن اللہ دا قرآن ہے، پر محمد دی زبان۔ جب تک قوم محمد دی زبان دی بے ادبی نہ کرے، اس وقت تک عذاب، شاباش بولو، نہیں آ سکدا۔ کہیں دی ماں دی طاقت نہیں کہ کوئی وال ڈنگا کر وکھائے مسلمان دا۔ خود مسلمان قوم جداں اللہ دے پاک رسول دی بے ادبی دے اُتے ٹل لا دیوے۔ اس وقت ویکھو، شیعہ ہے تاں بے ادب، بریلوی ہے تاں بے ادب، دیوبندی ہے تاں بے ادب، غیر مقلد ہے تاں بے ادب، عثمانی ہن خنزیر تاں بے ادب، شاہ تبلیغی والے تاں بے ادب۔ محمد دی زبان دی بے ادبی سارے فرقے کر رہے ہن۔ آون عدالت دے اندر، آ کے اپنا ایمان ثابت کرن۔ قرآن محمد پاک دی زبان دسیسی، ہر فرقے نے میری بے ادبی کیتی ہے، ادب کسے نہیں کیتا۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، مرکز اشاعت التوحید والسنہ، علامہ سعید خان صاحب ملتانی، نعرہ تکبیر۔ ایہہ مطلب مردے واسطے دعا پئے کرن دے۔ زندہ باد بھائی، زندہ ہووے، زندہ۔ ایہہ جیہا نعرہ بناؤ جس وچ آکھو بھائی زندہ ہے۔ تے زندہ ہووے والی گل تے نرا کوڑ بندا، ایہہ تاں مسلماناں دی غلطی ہے نا۔ نعرے اصل مریندے آن اگے مولویاں نوں کداون واسطے۔ او کد شد ساڈے چ رہی کائی نہیں۔ فرقیاں انج پٹیا کھویا، ہر پاسے او کتے ولڑے۔ او ہن کائی شے کائی نہیں رہی سوا کس دے؟ اللہ اکبر۔ توجہ کر۔ یا اللہ، تھوڑا جیہا چہرہ ہی نے۔ اگلے دن تے اللہ پاک یار بڑی آکھا منیا ہے۔ ڈر نالے میں تے او کہیں نوں ماریا ہے۔ در سورا مارنے۔ تقریر۔ میں ڈھرنالے تقریر بیٹھا کریندا محمد خان ڈاکو دے دیس اچ۔ تے جھکھڑ چلیا تے بارش، ایڈا جھکھڑ تے بارش۔ او ساتھی مجاہد بیٹھا اتھائیں، اے سارے ہن ساتھی اتھے۔ ایڈا جھکھڑ چلیا، ایڈا۔ میں آکھیا، یا اللہ، یا توں وس تے یا مینوں وسن دے۔ اتھاں ہی کڑی بند ہو گئی۔ کدے کدے اللہ پاک کر لیندا ہے اپنی مرضی، پے ونجو اس توں۔ ہن اے فیض گچی دی پاروں گھلدا آکھن لگا، ہالی ول بنیندی کائی نہیں پئی۔ اے کی شے؟ او ہے وت چوتھے چنگا۔ او نہیں یار، کوڑی ہوندی، میرا گلا اونج بہہ گیا۔ او کوئی گلا اس واسطے تاں نہیں نا، او تاں دل دی وجہ کھل۔ چلو دو چار کلمے ہور آکھ لینے آں، اللہ کرے کھل ونجے۔ ہاں جی، اللہ پاک دا قانون ہے۔ اساں اعتراف کرنے آں کہ اساں مسلماناں نے اپنے پاک پیغمبر دی بے ادبی تے لنگوٹا کس لیا، ورنہ اے ست پشتیا کافرا، اسلام دا اس نال کجھ نہیں بگڑدا۔ اسلام ناں ہی ادب محمد دا ہے، قرآن ناں ہی ادب محمد دا ہے۔ جے اساں لوگ غیرت کریے ہا، دلے تے بے غیرت نہ بنیے ہا، محمد الرسول اللہ دی بے ادبی دے نزدیک نہ جاویے ہا، نہ بے ادبی کرن والے خنزیر نوں برداشت کریے ہا، کدے عذاب اللہ پاک دا نہ ہی آندا۔ اللہ دا قانون ایہہ ہے کہ ادن عذاب آندا ہے مسلمان قوم تے جداں اسلام دا دعویٰ کر کے محمد دی بے ادبی کرے۔ تے محمد پاک دی بے ادبی وی زبان محمد دی، قرآن پاک دی۔ سارے باہر نہ سٹو، میں تاں اگے پسینے نال بیٹھا، ٹھیک ہے۔ توجہ ہے؟ ہک فرقہ اٹھیندا ہے، کیا ہے؟ یہ سب تیرا کرم ہے آقا، تے بات اب تک بنی ہوئی، آہدن کہ نہیں؟ تساں کداں روکیا ہے؟ تے سارے آہدے تاں پئے نا۔ او دلے تے تساں پر دلے۔ جے روک نہیں سکدے تے شوق نال سنو تاں نہیں نا۔ یہ سب تیرا کرم ہے آقا کہ بات اب تک بنی ہوئی ہے۔ وت کیا ہے؟ خواجہ نہ دیں گے تو پھر کون دے گا؟ آہدن کہ نہیں آہدے؟ ہاں جی، امام بری میری کھوٹی قسمت کرو کھڑی۔ ملک اندر گونجاں ہن کہ نہیں؟ ڈاچی دے اُتے پھتو نائی نوں چڑھا کے، ہمارے حضرت زندہ باد، ہمارے حضرت۔ تساں چپ کر کے انجے لچک کھا رہے ہو۔ ہو رہی ہے بے ادبی محمد دی زبان دی کہ نہیں؟ کیوں؟ محمد کیا جائے، لو کنت اعلم الغیب لاستکثرت من الخیر وما مسنی السوء۔ او داد تیرے اگے کئی نہیں، تے اکھیں تک ہو ہوا ہے۔ اللہ دے نام آن، تینوں 20 واری آکھیا یا میرے نیڑے نہ بیٹھا کر، جے میں تے تھوڑے کنڈ کر بیٹھا کر، ہاں نہ ساڑیا کر، بالکل اکھیں تک وا۔ ہاں، اللہ دا رسول کیا دا، لو کنت اعلم الغیب، جے میں غیب دا قطرہ وی جاندا ہوواں ہا، تاں میں اگوں جیہڑے نفع آونے نیں، میں سارے ہکے جا تے کٹھے کر رکھاں ہا۔ جیہڑیاں مینوں تکلیفاں آونیاں نیں، ساریاں تکلیفاں نوں دھکا مار کے پراں کڈھ دیواں۔ پر لوگو، مینوں اللہ دی قسم ہے، لا اعلم الغیب ولا اقول لکم انی ملک۔ اللہ دی قسم ہی نے، میں کدے جھوٹا۔ او کدے ویندا پیا؟ مارا تے سر اچ۔ لا اعلم الغیب ولا أقول لكم إني ملك، لا أقول لكم عندي خزائن الله۔ خدا دی قسم اے، جتنے روزی دے، دکھاں سکھاں دے، دھیاں پتراں دے جتنے خزانے نیں، ساریاں خزانیاں دا مالک کون اے؟ ما عندي ما تستعجلون به۔ اللہ دی قسم اے، میرے کول او ہتھ کوئی نہیں جیہڑے اللہ دے خزانے چ پہنچ ونجن۔ إن عنده إلا بإذن الله، عنده مفاتح الغيب لا يعلمها إلا هو۔ خدا دی قسم اے، میرے کول اللہ دے غیب دے خزانے دیاں کنجیاں وی کوئی نہیں۔ مکان وی اوہو جاندا اے، غیب وی اوہو جاندا اے، کنجیاں وی اوہو جان۔ کیتی اس بے ادبی کہ نہیں؟ بول۔ او بول۔ سارے اوہے تے نہیں آئے بیٹھے۔ رج رج کے۔ اللہ دا قانون اے، جب تک میرے پیغمبر دی بے ادبی نہ کیتی ونجے، اسلام دا دعویٰ کرن والا جب تک بے ادبی نہ کرے، او توڑی عذاب نہیں آندا اس قوم تے۔ ہن دیوبندیاں دے آون، اک اک کھلا اے، اللہ دا نبی اردو سکھن واسطے دیوبند آندا رہیا۔ ہن حال حال نے گھتیندے۔ اردو اتھوں سکھن واسطے کتھے آندا رہیا؟ بول، ہن ساڈا کوئی پیو ہی لگدا اے محمد دی جیہڑا قدر نہ کرے، سانوں کوئی نہیں پتا۔ دیوبند جتھے بنیا اے، اتھے لیکے مارن آ کے محمد پاک نے۔ گل منن دے قابل ہے؟ اتھوں توڑی تے ظلم لکھیا پیا اے۔ ادھروں لکھیا پیا اے، لا الہ الا اللہ، چشتی رسول اللہ، لا الہ الا اللہ، اشرف علی رسول اللہ۔ ایہہ ٹھیک اے؟ او کوئی سندے ہی بیٹھے ہو للو۔ کتنی محنت کر کے ساریاں کتاباں انہاں دیاں کٹھیاں کر کر کے میرا تاں ڈھڈ ہی پھٹن لگا۔ انہاں نوں حیا نہیں آیا کہ محمد دا مقام کتنا، محمد رسول اللہ جنوں اللہ کیا آہدا اے، ما أنت بنعمة ربك بمجنون۔ او میرا محمد پاکا، توں تاں اتنا عالم اے کہ جنون تیرے اندر نہیں آ سکدا۔ او فلانے نوں جنون چڑھیا ہویا تے فلانے پاسے ویندا پیا اے۔ میاں میاں، اس نوں ایم این اے دا جنون چڑھیا ہویا تے بھجدا ودا اے، اروڑیاں تے ودا کھلوندا اے۔ او فلانے نوں ڈاکٹر نوں اے ہویا ہویا تے جنون چڑھ گیا اے۔ اللہ کے فرماندا، ما أنت بنعمة ربك بمجنون۔ او میرا پاک پیغمبر، تیری محفل چ کوئی بالکل بے وقوف ستا تے نہیں پیا؟ سر لا چا۔ ما أنت بنعمة ربك بمجنون۔ او میرا پیغمبر، تیری محفل چ تاں کوئی کملا آ کے بہوے، چند منٹ بہہ ونجے، جیلے اٹھیسی تاں دنیا دا معلم تے استاد بن کے اٹھیسی۔ تے جیہڑے تینوں آہدن کہ اس نوں کوئی جنون اے، کہیں چیز دا عشق لگا ہویا، او کون ہن؟ قال الذين ظلموا، او وڈے پرلے درجے دے مشرک تے کافر ہن جیہڑے انج آہدن، محمد توں نالے کون اے؟ لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو علیہم۔ اے میرا پاک پیغمبر، توں تاں ایڈے اخلاق دا بندہ ہیں، جے اندھا کوئی آ ونجے تیری محفل دے اندر، توں جیہڑا نسخہ قرآن دا پڑھنا ایں، دوویں اکھیں دا نور لہہ کے واپس ونجے۔ تے جیہڑے تینوں آہدے نیں جنون والے نیں، ہے نہیں الذین ظلموا، پرلے درجے دے پرکٹ کافر۔ ایہہ ساریاں کمزوریاں محمد رسول اللہ دے اُتے لائی کھلا اے۔ اتھوں ٹر کے اکھے آندن تے آ کے کی کریندن؟ لیکا مارو۔ وت دیوبند جلے بن ویندا اے، وت آ کے اتھائیں اردو سکھدے۔ لا حول ولا، سارے آکھو نا، لا حول ولا۔ جے اللہ دے نزدیک ویکھو تاں اس توں اچی بے ادبی کوئی نہیں۔ تیرے میرے نزدیک بھاویں ہووے نہ ہووے، جیہڑا ساری دنیا دا معلم، ساری دنیا دا مرشد، ساری کائنات دا مقدر، ساری کائنات دا متقی، اتقیٰ محمد، اولیٰ محمد، اجلیٰ محمد، ارفع محمد، احلیٰ محمد، اعلیٰ محمد، انفع محمد، اجدیٰ محمد، جذب محمد، طلب محمد، عشق محمد، عشق محمد، ہبت محمد، حضارت محمد، صدارت محمد، ولایت محمد، نزاکت محمد، حسن محمد، والضحیٰ محمد، واللیل محمد، اکبر محمد، امام الحرمین محمد، امام القالین محمد، امام الشرقین محمد، امام القولین محمد، امام الزمان محمد، امام الملائک محمد، امام الفرش محمد، امام العرش محمد، امام الجنت محمد، امام القلم محمد، امام اللوح محمد، امام الطوق محمد، امام البدر محمد، امام الجدر محمد، امام الحضر محمد، امام النظر محمد، امام الفخر محمد، امام الفجر محمد، امام العصر محمد، امام الظہر محمد، امام العصر محمد، امام الصفر محمد، امام نعرہ تکبیر! شان محمد مصطفیٰ! اس نبی دے بارے چ آکھن جو آ کے فلانے دے گھر آندا رہندا، ہن کتے دے پتر کے نہیں۔ او بول، چاچے لگدے نیں۔ اللہ فرماندا اے، میرا محمد سمندر اے، اور ساری کائنات او دریا ہن تے نہراں ہن تے ندی نالے ہن۔ سمندر محمد پاک ہے۔ ساری شے وڑ کے سمندر چ تاں گم ہو سکدی اے، جے سمندر کہیں دے ویہڑے چ آ ونجے تاں کا شے راہسی؟ بولو پھدا، راہسی کا شے؟ اکا کا شے نہ راہسی۔ محمد پاک احسان اے، ساری دنیا دے باقی کائنات دے نبی ولی ایہہ نعمتاں ہن، او نعمتاں ساریاں احسان چ تاں آ سکدیاں ہن، احسان کہیں دے ٹر کے نہیں جا سکدا۔ اے جنے بے ادب نہیں تاں ہن کون ہو؟ اگاں آؤ غیر مقلداں دے۔ سدھا مقابلہ ہوسی خدا دے قرآن نال، محمد دی زبان نال۔ اللہ کریم فرماندے، ایہہ کیا تھا؟ جیہڑا سورت فاتحہ نہ پڑھے نا امام دے پچھے، اوہدی نماز نہیں۔ آکھو، بولو، آکھو، کئی بیٹھے ای ہوسو، آکھو، جیہڑے نہیں ہو تاں آکھو۔ ہیں؟ امام دے پچھے سورت فاتحہ جیہڑا نہ پڑھے تاں اوہدی نماز نہیں ہوندی۔ اس توں ودھ کے ہور کافر کون ہے بے ادب محمد پاک دا؟ محمد پاک دا قرآن سن۔ اللہ کریم فرماندا اے، اے میرے رسول، اے میرا با اصول، او میرا ابو بتول، او میرا محمد ابو الفضول، او میرا محمد گل گلشن لافتیٰ، بدر برج ہل اتی، گوہر انما، نازک بدن، طارق فدن، شمس الضحیٰ، ہمز الدوا، بادر جدا، ناظر فضا۔ او سن میرا محمد پاکا، جیہڑے ویلے میرا قاری آوے تینوں سبق دیون واسطے، میرا قاری جبریل علیہ السلام آوے تینوں پڑھاون واسطے۔ سوہنیا، میں تاں ادھر ویکھیا اے، جیہڑے ویلے اگوں پڑھے تے نال نال ہوٹھ توں وی ہلائی رکھنا۔ جیہڑے ویلے او پڑھے، نال نال توں وی اپنے ہوٹھ مبارک نوں حرکت دینا ایں۔ سندے بیٹھے ہو؟ ہاں۔ توں وی نال نال پڑھدا ایں میرا محمد پاک، انج کم نہیں بننا۔ کیوں؟ قرآن نور ہے۔ قرآن، جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ قرآن او نور ہے جیہڑا مبینا، جتھے آ کے کھل پوے، ساری روشنی کر دیندا ہے۔ انزلنا الیکم نورا مبینا۔ ہور ما کنت تدری ما الکتاب ولا الایمان ولکن جعلناہ نورا۔ او میرا پاک پیغمبر، توں اگے تلاش کردا پھردا ویں رستہ، اندھیرا گھک مکائی تینوں لبھدا نہیں پیا۔ اساں انزلناہ نورا مبینا، اے نور قرآن دا تیرے اتے نازل کیتا ہے، تے سارے دے سارے اندھیرے دور ہو گئے تے روشن ہو گیا سارا جہان۔ لہذا میرا قاری جبریل جیہڑے ویلے پڑھن آوے تیرے کولوں، میں تینوں ویہدا اپنے ہوٹھ ہلینا ایں۔ کی کرینا؟ سوہنا، ان قرآن دی بے ادبی ہے۔ قرآن نور ہے، جتھے نور آ ونجے اتھے حضور ہے، اندھیرا دور ہے۔ تے جیہڑے ویلے او پڑھدا ہے قرآن، جے نال توں وی پڑھیں، تے دنیا نوں پتہ لگسی جو اے تاں دو نور نے، ہک نور نہیں۔ اس نور نال اندھیرا دور نہیں ہویا تے تاں محمد پڑھدا پیا ہے۔ نہیں، نہیں، او میرا سوہنا، جیہڑے ویلے جبریل پڑھدا ہے، اوہدے پڑھن نال تیرے اندھیرے تاں دور ہو گئے ہن۔ ہن پڑھن دی اجازت نہیں۔ قرآن دی بے ادبی کولوں بچنا ای تاں انجے کر، لا تحرک بہ لسانک۔ اپنی زبان نوں حرکت، بولو، جیہڑا نہ بولیسی کافر ہوسی۔ اپنی زبان نوں حرکت نہ دے، زبان ہلاون دی اجازت ہی نہیں۔ انج میری بھی بے ادبی ہے، تیری بھی بے ادبی ہے، قرآن دی بھی بے ادبی ہے۔ میری بے ادبی اس طرح جو میں اندھیرے دور کرن واسطے نازل کیتا ہے، تیری بے ادبی اس واسطے کہ لوگ آکھسن، اے خدا دے نور نوں سمجھیندا کجھ نہیں۔ قرآن دی بے ادبی اس واسطے جو قرآن نور اندھیرا دور کر دتا، تیرے پڑھن دی ضرورت کر۔ کئی سمجھ آندی پئی؟ پڑھسو اگاں تے؟ نہیں۔ ہتھ کھڑا کرو جیہڑے پڑھسو۔ اتیرا کریا میں ویکھ لواں۔ تاں اتھے تینوں چاٹ لگی ہے نا، سور دے پترا۔ تینوں ماری تاں ہی۔ ہاں، سدھی بے ادبی ہے محمد پاک دی۔ قرآن پاک محمد دی زبان بھی ہے، محمد دا نور بھی ہے، محمد دا راج بھی ہے، محمد دا رواج بھی ہے، محمد دا علاج بھی ہے، محمد دا معراج بھی ہے، محمد دا آج بھی ہے، محمد دا عرفان بھی ہے، محمد دی لٹکار بھی ہے، محمد دا چمکار بھی ہے، محمد دا جھلکار بھی ہے۔ چمکار بھی محمد دا ہے۔ قرآن انج رچیا ہے محمد وچ کہ محمد قرآن بنیا تے قرآن محمد بن گیا۔ نعرہ تکبیر۔ اے مینوں دس، جیہڑے لے حضرت آندے پئے ہن باہروں گھر، حضرت عائشہ صدیقہ دوروں ڈٹھا، اوئے ہوئے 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 ہوئے، میرے محمد محبوب دے تاں کپڑے دیاں 14 ٹاکیاں چمڑے دیاں لگیاں ہوئیاں تے ہک ٹاکی اکھڑی کھلی۔ او بھج تے وڑ گئیاں اندر۔ جو ونج کے تے اتھے اساں کے کریساں؟ میں سوئی دھاگا کڈھ کے لایا۔ ساریاں چنڈاں چ ہتھ پھیریوس تے لدھا کدوں کوئی نہ۔ آخر کار اوجھو بانڈ ہو کے ادائیں کھلی آئی منہ کر کے، تاں جو سارا دا سارا کمرہ جیہڑا روشن ہو گیا۔ سوئی چلکی، بھج تے انہاں لالے پچھاں ڈٹھا تاں محمد مسکراندا کھلا۔ اللہ دے ولی نہیں، ولی دے سردار ولی، ساری کائنات دے ولی تے نبی نے۔ جیہڑے ویلے چپ کیتی، حضرت عائشہ نے پچھیا، ہاں سائیں، میں تاں اگے سارے کمرے چ ہتھ ماریا ہے، کائی شے نہیں لدھی، تے ایہہ کے بنیا؟ آکھن لگے، عائشہ، قرآن چپ کر کے نہیں رہندا، لشکارے مریندا۔ قرآن چونکہ محمد دا ناز ہے، اس واسطے اوہدا ادب انجے کرنا ہے جیویں محمد پاک دا ادب ہے۔ اللہ نے اپنے نبی نوں ہی آکھ دتا، لا تحرک بہ لسانک، اپنی زبان اس ویلے ہلائی نہ کر، کیوں جو قرآن سنیندا پیا ہوندا ہے۔ سن کے قرآن نوں تے وت نال پاونا، ایہہ کافراں دی عادت ہے۔ یا میرا رسول دھیان کریں، ادے نہ ونجیں۔ کیویں؟ قال الذین کفروا لا تسمعوا لہذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون۔ ایہہ کافراں دی عادت ہے، جیہڑے ویلے قرآن پڑھیندا پیا ہووے، ادوں آہدن انج کرو، لا تسمعوا، ادے کن نہ لایو۔ تے وت اگوں مرید آہدن، او تاں خواہ مخواہ ساڈے کن چیر کے ہی وچ وڑ ویسی، محمد پڑھدا کھلا ہے۔ انہاں نوں آہدن، والغوا فیہ، دھمچڑے لاونے شروع کر دیو، تاڑیاں مارنیاں شروع کر دیو، روایتاں پڑھنیاں شروع کر دیو، کہاوتاں پڑھنیاں شروع کر دیو۔ ایڈی لڑھ مچاؤ جو محمد دے قرآن دی آواز تہاڈے کناں تے نہ پوے۔ اللہ فرماندا، کفروا، ایہہ تاں کافراں دی عادت ہے میرا پاک پیغمبر۔ نور دے ہوندیاں وت بندہ اندھیرے چ ونج کے دھک چا مارے۔ کائی سمجھ آندی پئی نے؟ پارٹی کہیں دے خیال نہ کرو، چلو ادائیں جدے اسلام ہے۔ اسلام ملسی تاں محمد دی زبان چوں ملسی، محمد دی زبان ملسی تاں قرآن ملسی۔ جیہڑا کوئی مولوی کریندا تقریر، کوئی کریندا، اللہ دی قسم اٹھی کے پھس ونجو۔ اس نوں آکھ وکھا قرآن پاک وچوں۔ قرآن پاک ہے محمد دی زبان، زبان رسالت دے وچوں وکھا توں جیہڑا کجھ کردا کھلا ایں، ٹھیک ہے کہ نہیں؟ انشاءاللہ کوڑیاں دی ماں مر ونجے۔ اللہ اللہ۔ ایہہ کھلوتا ہے غیراں کولوں منگدا۔ در کے آہدا ہے، آ ویکھ لو، اج کل دیوبندی مولویاں اشتہار چھپائے ہوئے نیں۔ نبی پاک قبر وچ بیٹھا تے سفارش بیٹھا کریندا ہے۔ کیا بیٹھا کریندا ہے؟ 30 روپے دا اشتہار وچیندن، میرے قد دے برابر آہے، بالکل میں نیچے آہے۔ ایہہ حال انہاں دا کہ نبی پاک جیہڑا جیندا جاگدا بیٹھا۔ ایمان نال دسو، بے ادبی ہے نبی پاک دی کہ نہیں؟ جے اللہ پاک دا نبی جیندا بیٹھا تاں مسجد نبوی چ نماز کیوں نہیں پڑھدا؟ جے اللہ دا نبی جیندا بیٹھا تاں لوکاں نوں اٹھی کے تبلیغ کیوں نہیں کریندا؟ جے اللہ دا پاک پیغمبر جیندا بیٹھا تے ڈش انٹینے تے اتھے ٹی وی کیوں لگے کھلے؟ او کائی سمجھ آندی پئی نے؟ ایہہ آکھ کے گل جیہڑی نبی دی بے ادبی کردے نیں کہ اللہ دا پیغمبر جیندا ہی بیٹھا ہے تے دین دا کم ہی کوئی نہیں کریندا پیا۔ اللہ اللہ، ہر کوئی لگا کھڑا۔ ہور دساں؟ دساں چا؟ چھوٹی جہی گل، چھوٹی۔ دے شیعہ، بریلوی، دیوبندی، اہل حدیث، انہاں ساریاں دا عقیدہ ایہہ ہے کہ اللہ دے نبی جیہڑے نیں قبراں چ اپنی عورتاں کولوں فائدہ اٹھائیندے نیں۔ اجاں جے مسلمان، اساں کافر تاں نہیں آہدے، تے میں تاں انہیں آکھنا چھوڑ دتا جو میں بدنام وڈا ہاں بھائی، ہر بندے نوں کافر آہدا ہے۔ فتویٰ آپ تساں چا لایو بھائی، ایہہ بندہ منہ وکھاون دا ہے دن قیامت دے محمد رسول اللہ۔ اللہ اللہ۔ قرآن پاک کے آکھ رہیا ہے؟ ایہہ کتھے جا رہی ہے دنیا؟ او سنجان کرو، تہانوں انج سنجان نہیں آونی۔ کیوں؟ اس واسطے جو بکھیلے تے روہیلے چھٹے ودے نیں، کینوں کینوں سنجنیسو؟ تساں قرآن نال پہلے دل لگاؤ کہ قرآن وچ محمد دا ادب کیویں اللہ نے بیان کیتا ہے۔ جے دوآ مولوی کوئی نہیں تے میاں میں تہانوں آ کے ہر دیہاڑے نہیں تے اٹھویں دیہاڑے تو چچرا چو کر ویساں۔ کیوں، اتھے بھیڑا بیٹھا ہاں۔ ہر کوئی سکھ گولیندا ہے۔ گل سنو، پورے قرآن پاک نوں جھٹلا کے ایہہ لوگ غیر اللہ دے سہاریاں تے، وسیلیاں تے، کوئی جادو ٹونے دے ذریعے، کوئی تعویذاں دے ذریعے، ہولو ہولو، رفتہ رفتہ، وراں وراں، براں براں، طراں طراں، کراں کراں، سناں سناں، جساں جساں، جساں جساں، ہر کوئی اسلام وچوں نکلدا ویندا ہے۔ اسلام آ کے دل دے اندر ٹکنا ہے تاں اللہ دے محمد رسول اللہ دی زبان نال ٹکنا ہے، تے زبان رسول ہے تاں صرف قرآن پاک۔ جنہاں بندے کیتا تھوڑا جیہا علاج، اللہ دی قسم ہے، اللہ نے انہاں دا بول بنیا نہیں۔ محمد پاک کے آکھیا؟ لا تقنطوا من رحمۃ اللہ۔ او بندیو، 1000 سال وی گناہ چا کریا ہے تاں وی کوئی حرج نہیں۔ اللہ در وکھیا ہے، اپنی زندگی در نہ وکھیا ہے۔ لا تقنطوا من رحمۃ اللہ۔ آخری سارا ہی نے دھرنا چا مریا ہے اپنے پیو آدم طرح۔ اللہ دے دربار تے دھرنا چا مریا ہے تے آکھیا ہے اتھے ہک جھلیساں، ڈو جھلیساں۔ کہ آکھیا ہے، ادھر تو در نہ کھولے گا، ادھر میں در نہ چھوڑوں گا۔ حکومت اپنی اپنی ہے، وہاں تیری، یہاں میری۔ اللہ، میرے ذمے تاڑے جیہڑا کجھ تکلیفاں لگ ونجن، تیرے دروازے نوں چھوڑ کے کدائیں ونجنا کوئی نہیں۔ گل تاں مینوں اک یاد آ گئی ہے، پتہ نہیں میں اگے تہانوں سنائی ہوسی، اک چھوہر آلی۔ او جیہڑا بادشاہ بیمار ہو گیا، کوئی نہیں سنی؟ چلو اے ونجن۔ اچھا، اس مائی والی سنی ہوئی نے، جیہڑی معصوم بچے سمیت اپنے ہک پھٹے دریا دے اتے کلی رہ گئی ہے؟ اوہی سنی ہوئی نے؟ او اتھے کپا ڈھیر بھریا کھلا، توں آکھی آ۔ ایہہ سنائی چا۔ ہاں، ایہدا نتیجہ ہی تے ایہو نکلنا ہے کہ جتنی توکل محمد دے قرآن مقدس دی خاطر جتنی اللہ دی ذات تے مائی نوں آئی ہے، اتنا نبی تے وی نہیں آئی۔ ہن مڑ تساں آپ آہدے پئے ہو، مڑ پچھے نہ کھیا اگے سنی ہوئی آئی تے مڑ چا سنائی ہے۔ سنائی چا؟ ہتھ جوڑو سارے۔ اللہ دا نام ہی ضرور سنا۔ چلو سنو یار۔ جتنا بندہ اللہ دے نیڑے ونجے، اللہ پاک اتنا منہ لکائیندا ہے۔ کی کریندا ہے؟ منہ لکائیندا۔ محبوب دی عادت ہوندی ہے، عاشق جیہڑے نا پچھوں پچھوں بھجدے نے تے او منہ لکا کے اگاں پچھاں۔ اے اللہ دا ہی قانون ہے۔ جتنا بندہ اپنے اللہ دے پاسے بھجسی، اللہ ہور اپنا پچھاں ہتھ چھکائیندا ہے جو ہور اگاں آ ونجے، ہور اگاں آ ونجے۔ جیلے آندا ہے، اللہ اس ویلے چپ کر کے اوہدے سر تے بھار چا رکھائیندا ہے۔ کی رکھائیندا ہے؟ جیلے او بندہ مڑ کھلدا ہے، اللہ پاک اپنے ہتھ نال چا کے تے اس بھار نوں لاہ سٹیندا ہے۔ اس ویلے دھرا کے جھات مار کے آہدا، جھات۔ ہور اپنا منہ نہیں وکھائیندا، منہ وکھاونا سو دن قیامت دے۔ او آہدا کیویں سکدا وتے، انجے ترسدا وتے تے لوہیندا وتے، تے اتنے گمنامی دی حالت چ مینوں چھوڑ کے کدائیں نہ ونجے۔ اللہ فرماندا ہے، مڑ دیہاڑے قیامت دے میں اپنی چادر لاہ کے آہنا، رج کے ویکھ لے۔ سبحان اللہ۔ تو تھوڑی جہی جھپیڑاں چڑھدا ہے، جیہڑے بندے جھپیڑاں نال آکھو، او لیو مر گیا۔ او اگاں پتر ہوئے نہیں ونج سکدے کدائیں۔ او قبراں تے رل مرسے۔ یا کہیں نہ کہیں ٹھگ تے پھر آکھدے، او توں یار مذہب چھوڑ دے، عثمانی مذہب بن ونج تے دکھ ٹل ویسی۔ ایہو جے تے باہر ٹکرنے نے اس نوں سارے۔ حالانکہ اللہ دی ذات جاندی ہے، جتنی بے ادبی اس عثمانی نے محمد پاک دی کیتی ہے، اتنی کہیں کافر ہی نہیں کیتی۔ تے انجے آپت لڑ مر کے تے تباہ نہ کرو اپنی زندگی۔ مردے سندے نیں؟ بولو، بولو۔ او عثمانی آہدا ہے، فرشتے جتیاں پا کے آمدے نیں قبرستان تے انہاں دی کھسکاٹ سندا ہے۔ تے مڑ مسلمان ہے؟ ہاں بولو۔ انصاف تاں کرو نا۔ محمد پاک نوں اللہ پاک آہدا ہے، تیرے نال دا دنا کوئی نہیں۔ تیری محفل ہووے لگی ہوئی تاں کملے وی اعلیٰ بن کے اٹھیسن۔ تے عثمانی کیا آہدا ہے؟ چھیکڑ دے وقت لے نبی پاک نوں ہو گیا بحران۔ او مولوی محمد شودا جیندا ہے نا؟ او ترے گھڑے پانی دے پی گیا تے آکھیا سو میرے ہاں نوں کجھ ہوندا پیا۔ گل ایہہ ہے بھئی، توں جو آکھنا ہے، سوال پیدا کرنا، توں پہلے دس بھئی، عثمانی نے جیہڑا لفظ لکھیا بحران، دا معنی کے؟ بحران دا معنی ہوندا ہے بکواس کرنا۔ بحران دا معنی ہے کول فول بکنا، بے ہوشی کے اندر باتیں کرنا۔ تے میرے محمد دا ہوش تاں فرشتے نالوں وی زیادہ ہے، عرش نالوں وی زیادہ ہے۔ توں کدوں آکھ دتا ہے بحران بندا ہے؟ او کافراں دے ڈھگ لگے پئے نیں، دروہی خدا دی نے قرآن در لایا ساریاں نوں۔ نہیں تاں چوے ویسو ہک دیہاڑے ہکا پھڈی ملسی۔ اے نہیں کوئی سمجھے جو میں میاں نیک آں تے مڑ کھلے جیہڑا محراب متھے تے لئی ودا تے مڑ تسبیح، ٹنڈن، موٹے موٹے ٹنڈن جیہڑیاں تسبیحاں لئی ودا، اے سارے نوں پھد کے اگلے پیچھے چ دے دیندے۔ سب جگہ تے چلسی تاں ادب محمد رسول، آکھو اچی آواز نال، ادب محمد رسول اللہ، عزت محمد رسول اللہ۔ میاں بیوی تے دو پتر تے اک معصوم بچہ۔ اے جیہڑا چلن تے کیوں چلن؟ اس دیس چوں چلن جیہڑے دیس چ جھوٹ ہی جھوٹ ہوندا۔ انہاں آکھیا، اساں جھوٹ نہیں بولنا اپنی زندگی دے اندر۔ انہاں کڈھ چھوڑیا علاقے چوں، بیڑی تے بیٹھے نیں۔ جیلے ادھ چ گئی او کشتی، لگا جو پانی دا بھنور تے اللہ دی تقدیر دا پھیر۔ طاف علیہم طائف، جویں ستے بندے دے اُتے آ کے اللہ دا قہر پھیرا مریندا ہے، اینجے طرح انہاں دے اُتے آ کے پھیرا لگ گیا۔ پانی دی موج اے، موج توں موج اے، موج توں موج اے۔ او میاں، کنارے بن گئے موجاں دے۔ آ کے کشتی نوں انہاں نے جھبیلیا ہے، آ کے جھپیڑے دتن تے ایہو جیاں پھیٹاں لگیاں۔ کوئی پھٹا کدائیں ہو گیا ہے، کوئی پھٹا کدائیں ہو گیا ہے، کوئی پھٹا کدائیں۔ دو پتر انہاں دے ہک پھٹے تے ولکدے تے چیکدے ویندن۔ کوئی کدائیں پھٹا گیا، کوئی کدائیں روندا ویندا ہے۔ ہک پھٹا ایہو جیہا بچیا جس اُتے ہک مائی او جیہڑی اے، او اپنے بچے نوں سینے نال لائی بیٹھی آئی۔ ہک کالا بھچر جیہا، او وی اسے پھٹے تے آ گیا، بچ گیا۔ کئی چراں توڑی تاں ویکھدے رہے کہ میاں دور ہو گئے، دور ہو گئے۔ جداں ہر پھٹا چیکدے چیکدے، کہیں دے بال تے کہیں دے پیو، کہیں دے بھرا، جیہڑے ویلے دور نظراں توں ہو گئے، او کالا بھچر بشیر سور دا سور آکھن لگا، سدھی ہو ونج، میں تیرے نال بدفعلی کرنی۔ اس آکھیا، اللہ دا قہر پوی، او خدا غارت کری، اگے ویکھ لے، اللہ دے قہر تلے کیویں آ گیا ہے۔ کئی بند ماواں دے کلیجے پھٹ گئے، کئی 32 دھاراں انہاں دیاں ختم ہو گئیاں، کئی گڑ گئے تے رگڑ گئے تے میاں تباہ برباد ہو گئے۔ تینوں اس حالت وچ ایہا گل یاد ہے؟ او لعنت پوی خدا دی، حیا کر۔ آکھن لگا، جو کچھ وی ہو گیا، ترکڑی ہو ونج، میں تیرے نال ہی کرنا۔ اکھیں تک وا، تکی بیٹھا ہے۔ میرے گھر سونا کھیڈا ہے۔ اوئے، اکھیں تک وا۔ اللہ نہیں ہے، ہے نہیں صحیح۔ مینوں انج پیار زیادہ ہے انہاں دے نال، انہاں نوں میری پرواہ کائی نہیں۔ اللہ دی قسم، مینوں انہاں دے نال زیادہ پیار ہے، تاں میں اوکھا ہونا بھئی جاگدے بیٹھے نے۔ توجہ ہی نہیں۔ او پچھلی برادری بیٹھے ہو، او کوئی ہتھ کھڑا کرو، اج پتہ لگے ستے پئے ہو کہ جیندے۔ چلو ٹھیک ہے۔ اچھا، حتیٰ کہ جیہڑے ویلے ڈٹھا مائی نے جو ہن ٹلدا نہیں حرام دا، آکھن لگی، مینوں بچے نوں ددھ پیوا کے سواون دے ہک پاسے، وت جیویں مرضی آوی اونجے کریں۔ دو ترے دفعہ انج ہویا، جیلے چھاتی نال لاوے تے جیہڑے ویلے پتہ لگو جو غٹر غوں پیا کریندا ہے، او خراٹیاں بھریندا پیا، وت چونڈی چا مارے تے وت او جاگ پوے، وت پیواونا شروع کر دیوے۔ اس کتے نوں ہی پتہ لگ گیا جو ایہہ تاں شرارتاں پئی کریندی اے، بچہ تاں سائیں ویندا تے جان تے ایہہ جگا چھڑیندی اے۔ پھدیا اس بچہ چوڑی کولوں تے ماریا سمندر وچ۔ ہے تیری بھلے مار۔ اس سمندر وچ ماریا بچہ تے مائی دل چ آکھیا، اللہم اشہد، اللہ توں گواہ ہو ونج، میں بچہ تاں دے سکدی ہاں پر اپنی عزت ایہہ نہیں دے سکدی۔ تاں جو انج الرن لگا ہے مائی دے اتے، سمندر وچوں اک ایہو جیہا بلا نکلی ہے، جیں منہ پاڑیا ہے۔ دو بندے سالم اوہدے اندر ونج سکدے ہن۔ منہ پاڑ کے اتاں تے ساہ چھکیا تے او سور اوہدے اندر ونج پیا ہے۔ او لے کے سمندر دیاں تاواں وچ بہہ گئی ہے چیز۔ مائی کلی دی کلی اللہ نے بچا لئی۔ اللہ اللہ۔ ایہہ کیا تھا؟ بہاول حق تے بیڑا نہ رہ گیا ککھ۔ ایہہ کوئی ہائی آپ ہی حرام دی سٹ۔ اللہ دے منن والے نوں بھلا کیہڑی ضرورت ہے؟ پریشانیاں دیون والا ہی کون ہے تے پریشانیاں نوں کڈھن والا ہی۔ او مائی آکھیا، اللہم اشہد، اللہ توں گواہ ہو ونج۔ بیٹھی ہے، حتیٰ کہ چلدیاں چلدیاں پھٹا لگ گیا پرلے کنارے تے۔ جزیرہ ہائی، بڑے ہن باغات وی تے گھنے درخت وی، شاداب بوٹیاں وی، خوشبو دیاں مہکاں وی نال، لٹکاں وی نال۔ مائی صاحبہ اوہ پتے جھاڑ جھاڑ کے میوے پھل پھول وغیرہ کھاندی وتی، تاں جو پتہ لگا ایسوں کہ او دوئے پاسوں چلدی چلدی آ گئی۔ بیڑی آلا آندا پیا، اپنی چادر حیا تے شرم والی انج کیتی اس، اشارہ کیتا جو مینوں ہی نال لے ونجو، میں وی پھردی رلدی رہ ویندی ہاں دنیا تے۔ انجے تاں جو بیڑی آلے ادائیں وجھ ماریا ہے، ادائیں آندے پین تے جیہڑے ویلے نیڑے آ گئے، مائی صاحبہ انجے حیا تے شرم دا پہ چادر ویڑھ کے چھال ماری ہے، کشتی چ ونج بیٹھی ہے۔ ایہہ کشتی چ ویہندی ہے، ہک بڈھڑا بیٹھا ہے تے اوہدی جھولی چ اوہدا پتر بیٹھا۔ اللہ۔ مڑ مڑ تکیندی اے، بار بار تکیندی اے، بار بار تکیندی اے، تاں بلیندی کوئی نہیں۔ او بڈھڑا آہدا، مائی، اکھیاں ونجائی وتنی، وت وت کیوں تکنی، کوئی پتر کھڑائی وتنی۔ کدائیں تیرا پتر تاں نہیں گم ہویا ہویا؟ ہاں ہاں بابا، ادھے میں ویہندی بیٹھی ہاں، ہک تل دا فرق کوئی نہیں، پر ادوں خیال آندا ہے، میرا پتر تاں سمندر چ لگا گیا ہے، اتھے تیرے کولوں بندیاں جیہے بندے سائیں۔ او آکھن لگا، نہیں میری دھی، ایہہ تیری امان ہے۔ میں آندا پیام جزیرے دے وچ تے جنگل دے وچ گھوڑا کھلوتا، گھوڑے دی کنڈ تے بچہ بیٹھا تے جاداں پھد کے بیٹھا۔ اگاں لنگھن لگا تے مینوں اتوں آواز سنیندی آئی ہے، میری اجڑی پجڑی بندی کھلوتی ہے یا فلانی جا تے آ ویسی آ، امان چائی ونج تے اوہدے ہتھ چ دے دے۔ اللہ فرماندا ہے، أجيب دعوة الداع، جے سڈیں تاں 70 واری جی کر کے جواب دینا، تے جے نہ سڈیں، ہور کہیں در نہ ونجیں، تاں وی بغیر منگے دے تینوں دے دینا۔ ایہہ سارا محمد دا ادب ہے۔ قرآن پاک بسم اللہ توں لا کے والناس دی سین تک سارا ادب محمد پاک دا ہے، تے حدیث پاک ایہہ سارا ادب اللہ پاک دا ہے۔ محمد اللہ دا ادب کریندا ہے، اللہ محمد دا ادب کریندا ہے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔